السلام علیکم۔ سیانے کہندے بئی یوسف اک تے گاہک ہزار۔ بئی اسیں کملے سی، اس گل دا تاں سانوں پتہ سی، پر سدا ای کملے رہواں گے، اس گل دا نہیں پتہ۔ بئی اس ٹائم ملک دے وچ نا الیکشن ہو رہیا، للا للا ہوئی پئی آ ووٹاں دی۔ میں کہندا توں کون، میں۔ جتھے بندے نا بہندے آ، 3 منٹاں بعد گلماں پھڑ لیندے۔ ایتھے پرانے تعلق، یاریاں بندیاں نے خراب کر لئیاں، رشتے داریاں تباہ کری جاندے آ ووٹاں مگر۔ مینوں ایہہ سمجھ نہیں آندی بئی اپنا ایہہ مغالطہ کدوں نکلوگا، بئی جنہاں مگر توں آہ وگاڑی جانا نا آنڈ گوانڈ۔ سیانے کہندے بئی بندے دی منجی نوں موڈھا آنڈ گوانڈ دیندا جدوں توں مرنا۔ جد نوں اسلام آباد والیاں نے پہنچنا، توں اونج بوسیا ہونا، جنہاں دے مگر توں آنڈ گوانڈ نا وگاڑی جانا۔ آہ جیہڑے تینوں لبھدے پھردے آ نا ہن، ایہہ 5-7 دناں دی گل آ۔ مڑ کے ایہناں نے اپنے ڈیریاں نوں جندرے مار کے تے اسلام آباد کوٹھیاں چ ہونا۔ مڑ کے توں لبھدا پھرنا، تینوں لبھنے نہیں، جنہاں دے مگر توں آہ رسے تڑائی جانا۔ فیر سیانے کہندے بئی رب نے بندے نوں شعور دتا، ایہدے نال پڑھائی لکھائی دا تعلق نہیں۔ تیرے اندر رب نے شعور رکھیا بئی اک واری اندروں آواز ضرور آندی بئی آہ چنگا، آہ ماڑا۔ اگے چاہے توں جیہنوں مرضی ووٹ پا دے۔ تینوں نہیں پتہ بئی 76 سالاں توں کیہڑا کی کر رہیا۔ توں جو ہن بندیاں دے گل پیندا پھر، توں دوسریاں دا ٹھیکہ لیا؟ تینوں جیہڑا چنگا لگدا توں پا دے ووٹ، تینوں کسے نال وگاڑن دی کی لوڑ آ؟ فیر میں کہندا جیویں ایہہ سیاست کردے نا ساڈے نال ہر واری، تسیں وی سیاست کھیڈو، جیہڑا آوے اوہنوں راضی کری جاؤ۔ اگے بھلے وقتاں چ سندے سی بئی جیہنوں اک واری ہاں کر دیندے سی نا سیانے، فیر اوہ زبان توں نہیں پٹیندے سی۔ فیر اوہدے دور دور دے رشتے دار چک کے، بھین بھرا اوہدے بوہے تے لیاندے سی، لے اوہ مندا ای نہیں سی۔ ہن اوہ حالات ہے نہیں۔ ہن جیہڑا آوے اوہنوں کہو تینوں اڈیکدے سی، تیرے نال، من لو اوہنوں۔ اوہ جداں کوئی دو گھر لڑ پئے تے اوہ کیس جج کول لگ گیا، اوہ اک گھر دے وکیل نے جج تک پہنچ کر کے نا اوہنوں 5 لکھ روپیہ دے دتا بئی فیصلہ ساڈے حق چ کریں۔ اوہ کہندا ٹھیک آ۔ اوہ اللہ نے چاہیا دوئے وکیل دا ناں اڑیا، اوہنے 11 لکھ دے دتا جج نوں، اوہنے اوہ وی رکھ لیا، کہندا ٹھیک آ۔ اوہ جدن اوہ بحث ہوئی، فیصلے دا دن سی، اوہ ایداں وکیل کھلوتے، ہن ساہواں جج بیٹھا۔ جج کہندا، ہاں بئی کرو گل۔ اوہ 5 لکھ والے بولے، وکیل کہندا، جی پنج تن پاک دے منن والے آں، کوئی خیال کریو۔ اوہ جج نے نیواں جیہا ہو کے اوہ 11 لکھیاں ول دیکھیا تے اوہنوں بنا سوار کے کہندا، جی پنج تن پاک دا میں منن والا، اوس گھر توں انکاری کوئی نہیں، پر میں 11ویں والے دا منکر وی نہیں ہو سکدا۔